Şeyh sahib İdris, Şeyh sahib İdris, Şeyh sahib İdris, Şeyh sahib İdris. فخر د دیوبند اولی د زمانه د زینت المحدثین فخر د دیوبند اولی د زمانه د زینت المحدثین شیخ ز احادیث و شیخ دریز د چرسده د زینت المحدثین داد احادیث و دا طلاب لوی استاز دے دا پا درس تدریس کے دیر ماہر دی مایا ناز دے پا کلور کڑے فصاحت و خانداز دے دا ماہر ملیات دا دیو بند باغی چھے دے زینت المحدثین شیخ احادیث و شیخ دریس دا چرسا دے دے شیخ احادیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین دا زمون دا ٹولو دیوبندیان و رہنما دے دا دا اہل سنت والجماعت خائص کلا دے دا مجسمہ دا دا اخلاق دیر آلا دے زلطا منز دے دے خکر برد نظریے دے زینت المحدثین شیخ صاحب حدیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین شیخ صاحب حدیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین داخ کلی وارث زمون دا پاک نبی رسول دے دا دا معاشری وڑا ملیانو کی مقبول دے دا انمول تحفہ دا دا رب مونگا تا قبول دے دا دا وقت ملیانو کی پل وڑی مرتبے دے زینت المحدثین شیخ صاحب حدیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین شیخ صاحب حدیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین کڑے میں استاذ مفتی ندیم سے فرمائش ما رحمت اللہ تو رب یار وکڑ لو کوشش سوت منی ڈپواگ اشعار میں دور پیش شیخ سے محترم ستایا لئی ما پتا رنے دے زینت المحدثین فخر د دیوبند اولی د زمانے دے زینت المحدثین فخر د دیوبند اولی د زمانے دے زینت المحدثین شیخ صاحب حدیث و شیخ دریس دا چرسا دے دے زینت المحدثین شیخ صاحب حدیث